رکھ دل وچ پیار صحابہ دا، رکھ دل وچ پیار صحابہ دا، جے جنت ونجنا چاہنے اس سے بغض تینو برباد کیتا، تین پیر علی نو بھاندائے او تنال محبوب دے سمگے ہی تے تویں میں سرداران بس طاہر روز قیامت دے تو تے نال چما دے ٹھان، بس طاہر روز قیامت دے تو تے نال چما دے ٹھان۔ اصحاب سب کی آواز نہیں آئی؟ دونوں ہاتھ اٹھا کر گئیے سبحان اللہ۔ جن کے دل میں صحابہ کی محبت ہے، آل رسول کی محبت ہے، ذرا دونوں ہاتھ اٹھا کر کہہ دیں سبحان اللہ۔ اصحاب نسا بن حق سچ دا، رب دی تحقیق تے شک نہ کر، او انقلابی لشکر ہا اس نڈر تحریک تے شک نہ کر، تے میرے کاوش لکھیا جملے آنے کسے لفظ باریک تے شک نہ کرے، باقی جو کچھ کرے بس اتنا کر، ابو بکر صدیق تے شک